سامعین کرام، اج دی میری ایک کاوش گو کہ انسانی زندگی دے سب تو زیادہ حساس تے درد بھرے پہلو تے ہے۔ میں خدا بزرگ و برتر دا بہت شکر گزار ہاں کہ میری اماں حضور زندہ ہیں، اللہ جل شان ہو انہاں کو میری عمر وی لاوے۔ لیکن اج دے یہ جذبے اس عظیم خاتون دی یاد وچ ہیں جس نے میں کو اپنی ماں جتنا پیار دیتا، تے ساڈی بدقسمتی کہ اج اس دنیا چ موجود نہیں ہیں۔ میں اپنی ایک کاوش اس دی یاد وچ رفی متی تے شفی دی نظر کرداں، اللہ جل شان ہو اماں سکینہ کو کروٹ کروٹ جنت نصیب کرے، آمین۔ مام
I'm moving.